میں سٹیج ول ودھنا چاہنا اور میں دعوت سخن دے رہیا، جناب ایس پی ایم آر یوسف پنجابی صاحب تشریف لیاؤن اور اج دے حوالے نال گل بات کرن۔ جناب یوسف پنجابی صاحب۔ وارث شاہ اوہ سدا ای ہوندے نیں جنہاں کیتیاں نیں کمائیاں۔ سخن دے وارث، وارث شاہ دی دھرتی تے آ کے میں مان محسوس کردا اور نویاں قلماں نویں ناں دا اک جیہڑا پروجیکٹ پوری دنیا وچ چل رہیا ہے، ضلع شیخوپورہ دے سربندی ایڈیٹر جناب شاہد نظامی صاحب، جنہاں دی بے انتہا محبت اور بہت کوشش اور انتھک انسان نیں، جتنی نیں، بہت زیادہ جدوجہد کردے نیں اپنی دھرتی نال، اپنی ماں بولی نال، لٹریچر نال بہت زیادہ ایہناں دا پیار ہے۔ استاد شاعر جناب انور اداس صاحب، جنہاں نے خاص کر کے نویاں قلماں نویں ناں واسطے بے انتہا کوشش کیتی اور اوہناں نے اپنیاں بہت ساریاں نظماں، خاص کر کے بہت سارے شاعراں کولوں اوہناں نے لکھوایا۔ سو بہت شکریہ ارشد نعیم صاحب، اک لٹریری پرسنیلٹی اور خاص کر کے ادب دے حوالے نال اوہناں دا خاص اک مقام ہے، اوہناں دا بہت شکریہ۔ اصل وچ میں تمام دوستاں نوں ایہہ دسنا ضروری سمجھنا ہے کہ نویاں قلماں، نویں اڑان، پوری دنیا دے وچ جتھے وی پنجابی وسدے نیں، اوتھے پنجابی بچیاں واسطے، پنجابی بچیاں دے لٹریچر واسطے اک پلیٹ فارم مہیا کیتا گیا۔ اور اسی بہت زیادہ شکر گزار ہاں اس سوچ واسطے، جنہاں نوں ایہہ سوچ آئی کہ بچیاں دا لٹریچر سامنے آنا چاہیدا ہے، اوہناں دا ادب سامنے آنا چاہیدا ہے۔ اوہ جناب سکھی بٹ صاحب، جو کہ کینیڈا دے وچ جنہاں دا ادارہ ہے پنجاب بھون دے نام نال۔ تے جیویں ساڈے کول لاہور دے وچ Punjab Institute of Language, Art and Culture اک سرکاری ادارہ ہے، تے اوہناں نے اپنے ولوں اوہ ادارہ کینیڈا چ بنایا اور پنجابی دی ترویج واسطے ہے اور پنجابی دے جنے وی پروگرام ہوندے نیں، اوہ سارے دے سارے اوتھے بندے نیں۔ اسے طرح پوری دنیا دے نال نال ساڈے کول لہندے پنجاب وچ تمام ضلعیاں واسطے ایہہ پلیٹ فارم آیا کہ بچیاں نوں لکھن واسطے پریریا جاوے۔ سو لاہور، قصور، شیخوپورہ، فیصل آباد اور نارووال، ایہہ پنج ضلعے نیں جنہاں چوں بچیاں دا ادب سامنے آ چکیا ہے۔ مینوں سب توں زیادہ خوشی ایہہ ہوئی کہ جدوں میں سکولاں چ گیا اور بچیاں نال گل کیتی ہے پنجابی لکھن واسطے، تے یقین کرو، نہ صرف لکھنا بلکہ میں اوہناں نوں کہیا، تسی پنجابی پڑھ کے مینوں سناؤ، تے اوہناں چ کوئی 10% بچے ایسے سن جنہاں نے بغیر کسے ہچکچاہٹ دے اور رکے ہوئے پنجابی پڑھی، جدکہ پنجابی رائج نہیں ہے، پنجابی لاگو نہیں ہے۔ ہن تک جو انگریز نے پنجاب نال کیتا سی، ساڈے حکمران سابقہ ہن تک اوہ ہی کردے آ رہے نیں، بلکہ اس توں زیادہ کر رہے نیں۔ ارشد صاحب نے گل کیتی سی پنجابی دور دی، مہاراجہ رنجیت سنگھ دے دور دی، تے فارسی صرف اوہناں دے دربار دی زبان سی، جدکہ عوام دے وچ جو لٹریسی سی، اوہ پنجابی دے وچ سی۔ عوام چ جو تعلیم سی، اوہ پنجابی دتی جاندی سی اور اس ویلے پنجاب دا لٹریسی ریٹ جیہڑا ہے، اوہ 90% پلس۔ لیٹنل نوں تسی جاندے ہو، جنہوں بلایا گیا پنجاب دا لٹریسی ریٹ ختم کرن واسطے، پنجاب نوں ان پڑھ بنان واسطے۔ تے اوہدا پہلا جدوں اوہنے سروے کیتا تے اوہنے کہیا کم از کم پنجاب دے وچ الٹریٹ کرن واسطے، ایہناں لوکاں نوں ان پڑھ کرن واسطے 50 سال لگن گے۔ کیونکہ اوس ویلے اگر کوئی مسجد بندی سی تے اوہدی اک شرط ہوندی سی کہ اوہدے نال اک مدرسہ ہووے گا۔ اگر کوئی مندر بندا سی تے اوہدے نال اک ودیالے ہووے گا۔ روٹس جیہڑے نیں ساڈے، گراس روٹ، تھلیوں تعلیم نوں اہمیت دتی جاندی سی۔ اوس ویلے پنجاب دے وچ اگر دھی نوں داج وچ پنجابی قاعدہ نہیں سی دتا جاندا تے اوہ مہنا ہوندا سی۔ شاید بہت گھٹ لوکاں نوں پتہ ہے کہ جدوں انگریز آیا ہے، اوہدا پہلا جیہڑا سرکولر اوہنے جاری کیتا ہے، پہلا اعلامیہ جاری کیتا ہے، اوہدے وچ سی کہ پنجاب وچوں اصلاں اور پنجابی قاعدے اکٹھے کیتے جان۔ جدوں ایہدے اتے عمل کردیاں ہویاں پورے پنجاب وچوں اصلاں اور پنجابی قاعدے اکٹھے کیتے گئے تے اصلاں تے رکھ لیا جاندا سی، جمع کر لیا جاندا سی۔ قاعدے جس پنڈ وچوں لئے جاندے سن، اوہ ساڑ دتے جاندے سن۔ پنجابی قاعدے جتھوں اکٹھے کیتے جاندے سن، فیر بندوق دے 2 آنے اور قاعدے دے 6 آنے۔ جیہڑا قاعدہ جمع کردا سی۔ اصل وچ سانوں سمجھن دی ضرورت ہے، ایتھے ساڈے کول جیہڑا وی بندہ آندا پنجاب، اپنی پنجابیت واسطے یا اپنی قوم واسطے کیوں نہیں بولدا، اوہدے پچھے تقریباً کوئی 150 سال دا کم ہے۔ ایتھے جیہڑا بندہ کہندا کہ پنجابی تے ہوندی ہے، تے جیہڑا آؤندا اوہنوں کہندے جی ایہہ نہیں کدی لڑی۔ میں تھوڑیاں جیہیاں گلاں کرنا چاہندا کہ انگریز پنجاب تے قبضے توں پہلوں ایتھے تقریباً 100 سال پہلے آ چکیا سی، لیکن پنجاب تے اوہدا قبضہ نہیں سی۔ پنجاب اک آزاد ملک سی، آزاد ریاست سی۔ اور انگریز برصغیر چ جدوں ہندوستان چ آیا، اس وقت 91 سال بعد جا کے پنجاب تے قبضہ ہویا، جدوں کہ مہاراجہ رنجیت سنگھ نہیں سی رہیا اور بچہ دلیپ سنگھ 12 سال دا سی۔ اور اوہ سرنڈر کروایا گیا، ڈوگریاں نے کروایا ملی بھگت کر کے۔ فیر جدوں آیا ہے، اودوں اک پیکٹ ہویا سی، اک معاہدہ ہویا سی انگریز دے نال۔ انگریز نے معاہدہ کیتا سی کہ جدوں اسیں ایتھوں جاواں گے، پنجاب نوں اوہدیاں تمام حدود دے وچ اک آزاد ریاست دے وچ اسیں واپس کر کے جاواں گے۔ لیکن پنجاب نے آندے ہی ایہہ اندازہ لا لیا سی کہ انگریز واسطے سب توں وڈا خطرہ صرف پنجاب ہے۔ پہلے تے ایہہ کہ آخری جنگ ساڈی جیہڑی آخری قبضہ ہے، 91 سال ہندوستان دے وچ آن توں بعد انگریز ایتھے آیا، اسیں اوہنوں ڈک کے رکھیا۔ فیر مینوں دس دیو کہ سکندر دے نال پوری دنیا دے وچ کون ہے جیہنے متھا لایا ہووے؟ اوہ جہلم دا راجہ پورس۔ اگر مزاحمت دی گل کردے ہو پنجاب دی، تے اوہ 250 سال قبل مسیح توں وی اسیں مزاحمتی ہاں۔ مینوں دس دیو، احمد خان کھرل، دلہ بھٹی، بھگت سنگھ، ایہناں ورگے کوئی مزاحمتی مینوں برصغیر دے وچ دوسرے وکھا دیو، جنہاں نے ایڈی وڈی مزاحمت کیتی ہووے۔ جو انگریز نے پنجابیاں بارے اوہناں نوں، اوہناں دی تذلیل واسطے ایہہ ساریاں دے ذہن وچ زہر پایا کہ پنجابی تے اوہ جٹاں دی زبان ہے، پنجابی تے جاہلاں دی زبان ہے۔ جدوں کہ دنیا دا سب توں وڈا کلاسک لٹریچر پنجابی وچ، ادب نوں جنم دین والی زبان پنجابی ہے، تے اوہ جاہلاں دی کس طرح ہو سکدی؟ کیونکہ انگریز نے کہیا سی۔ انگریز نے راتوں رات ایتھے اردو ناں دا اک ایسا نظام رائج کیتا، جیہنوں کہ فورٹ ولیم کالج توں پہلے لفظ اردو کدی استعمال ہویا ہی نہیں سی کسے زبان واسطے۔ اور جنے وی وڈے اردو دے لکھاری نیں، جیہڑے پنجابی نیں، اور ایہناں دے تقریباً کوئی 1200 دے قریب، اردو ہندی تنازعہ، ایہدے تے 1200 دے قریب کتاباں لکھیاں جا چکیاں نیں۔ اوہدا تت ست کی نکلیا کہ زبان اکو ہی ہے۔ کدی تسیں ویکھیا کہ پنجابی نوں گرمکھی چ لکھ دو تے ہور زبان ہو جاوے؟ شاہ مکھی چ لکھ دیو تے ہور ہو جاوے، رومن چ لکھ دیو تے ہور ہو جاوے۔ پنجابی بھاویں تسی شاہ مکھی چ لکھو پنجابی اے، گرمکھی چ لکھو پنجابی اے، رومن چ لکھو پنجابی اے، دیوناگری چ لکھو تے پنجابی اے۔ جد کہ ہندی نوں فارسی رسم الخط چ لکھو تے اردو ہو جاندی۔ اوہی جملہ، اوہی گل تسی واہگے توں اُرلے پاسے کھلو کے کرو تے اردو چ ہوندی اے، واہگے توں پرلے پاسے کھلو کے کرو تے ہندی چ ہوندی اے۔ ہندوستان دی ساری ہندی فلم جیہڑی اوہ پاکستان چ آ کے اردو ہو جاندی اے۔ ایک ایسا جنتر منتر اے، جنا چر ایہہ پنجابی نوں سمجھ نہ آئے گا، مسئلہ حل نہیں ہو سکدا۔ زبان دے وچ جنا وڈا لٹریچر، زبان دے وچ جنا وڈا ادب تخلیق کیتا جاندا اے، اوہ اوڈی وڈی زبان ہوندی اے۔ ایہدا سب توں وڈا ثبوت اے وی کہ دنیا چ سب توں وڈے جیہڑے کلاسک شاعر نیں، سب توں زیادہ اوہ پنجابی دے۔ پنجابی دے فیر تسی مصدر جیہڑا ہوندا اے، جیہنوں اسی پنجابی چ کن کہندے آں، وی فارسی چ مصدر کہندے نیں، جیہدے نال زبان بندی اے۔ دنیا دے وچ 3250 مصدر پنجابی زبان دے نیں۔ دنیا چ کسے زبان دے اینے کن نہیں ہے۔ جیہڑی وسعت پنجابی زبان چ، ایڈی وسیع دنیا دی کوئی زبان نہیں ہے۔ کی وجہ اے؟ بھئی ایتھے سانوں ایہہ ہن حالیہ جیہڑا ہو رہیا اے، شناختی کارڈ ویکھ کے پنجابیاں نوں ماریا جاندا اے بلوچستان وچ۔ تے سرکاری سطح تے اوہ سرکاری میڈیا چ کی کہیا جاندا اے جی؟ پاکستانی۔ پاکستانی، اینے پاکستانی نوں، اوہ کوئی انگلینڈ دے وچ قتل ہوئے، اوہ چائنا چ ہوئے، اوہ امریکہ چ ہوئے، وی بلوچستان چ ہوئے نیں نا، پاکستانی شہری۔ تے جے بلوچ مارے جان تے اوہ بلوچ کیوں ہوندے نیں؟ اوہ پاکستانی شہری کیوں نہیں؟ پختون پاکستانی شہری کیوں نہیں جے مر جاندے؟ کیونکہ پنجابیاں نوں سرت نہیں ہیگی اپنی، قومی شعور نہیں ہے اوہناں کول۔ پنجابیاں نوں پنجاب دی شناخت کر کے، شناختی کارڈ ویکھ کے ماریا جاندا اے اور فیر اوہناں نوں کہیا وی نہیں جاندا کہ ایہہ پنجابی مارے گئے نیں۔ بھئی پنجابی دا نام لین توں اوہناں کیوں ڈردے نیں؟ وجہ ایہہ ہے کہ اکثریت ہے پنجاب دی پنجابیاں دی، پنجابی سرتوان ہو گئے، پنجابیاں نوں سمجھ آ گئی، تے فیر ایہہ جیہڑا ٹوپی ڈرامہ نہیں چلے گا، ایہہ ڈگڈگی نہیں وجے گی۔ لہٰذا اکثریت نوں بے وقوف بنا کے رکھو، ان پڑھ بنا کے رکھو، اوہناں نوں اپنے کلچر توں دور رکھو، اوہناں نوں اپنی زبان توں دور رکھو۔ پنجابی بچے ایشیا دے وچ اگر اپنی زبان نہ پڑھ کے پوری دنیا دے وچ ٹاپ تے انجینئر نیں، ٹاپ تے سائنسدان نیں، تے جے اوہناں نوں اوہناں دی اپنی زبان پڑھائی جاوے تاں تسی کی، جیویں تسی سب نے گل کیتی سی کہ جدوں ساڈا دماغ ہی اک حصہ بالکل خالی پیا ہویا، اور جدوں یونیسکو نے تے گل کیتی، اوہ تے ہر سال رپورٹ آندی اے کہ پاکستان دے وچ نان لٹریسی دی سب توں وڈی وجہ اے کہ پنجاب چ پنجابی نہیں پڑھائی جاندی۔ سب توں وڈے علاقے دے وچ اوہناں نوں اپنی زبان نہیں پڑھائی جاندی، اس کر کے اوتھے لٹریسی نہیں اے۔ اگر اسی اپنی زبان پڑھائیے، ایتھے دوسرے صوبیاں وچ وی پڑھائی جاندی اے، سندھ دے وچ ہر شعبے سندھی رائج اے، عدالتی زبان اے، سرکاری زبان اے، تعلیم دی زبان اے۔ کے پی وچ، جدوں ہن کے پی ہو گیا، پہلے NWFP سی، 1901 وچ پنجاب سی پورا، انگریز نے کٹ کے ایہنوں NWFP بنایا سی۔ ایہہ پورا پنجاب سی۔ کیا گندھارا سولائزیشن جیہڑی کہ پشاور دے وچ ہندکو بولن والے، پنجابی بولن والیاں دا شہر نہیں؟ افغانی اوتھے آ کے اور اوہناں نے اپنا کر کے تے سارے ہن وچارے، میں اکثر اودھر جاندا، لیکن جیہڑے اوتھوں دے اصل وارث ہیگے نیں، اوہ مانسہرے تے آ کے اٹک تے پنڈی دے وچ بیٹھے ہوئے نیں۔ اک حکمران سی، جیہڑے ساڈے کجھ لٹیرے مال لٹن آندے سن، اوہ سانوں ساتھ ہیرو کر کے پڑھائے جاندے نیں۔ جنے لٹیرے، افغانی لٹیرے نیں، اوہ سارے دے سارے ساڈے ہیرو بنائے ہوئے نیں۔ بھئی، ایہہ اپنی تاریخ جیویں مسخ کر کے ساڈے بچیاں نوں پڑھائی جا رہی اے اور ساڈے بچیاں نوں، ساڈیاں بیبیاں نوں کہیا جا رہیا اے اپنی زبان نوں یوز کرن واسطے اسیں گھر دے وچ اوہدے واسطے ایسے لفظ استعمال کردے آں۔ اک چھوٹے جیہے بچے نوں اسیں کہندے، "پنجابی نہ بولو، بدتمیز ہو جاؤ۔" اور مینوں ایہہ دسو کہ تسیں اک 2.5 سال دے بچے نوں تمیزدار کرن واسطے اپنے پرکھاں نوں بدتمیز کرتا۔ تہاڈی ماں وی پنجابی بولدی، تہاڈا پیو وی بولدا، دادا، پڑدادا، لکڑ دادا، سارے پنجابی بولدے سن۔ اوہ 2.5 سال دے بچے نوں تمیزدار کرن واسطے تسیں اپنی نسلاں نوں بدتمیز کر دتا۔ لہٰذا نویاں قلماں نویں اڑان اوہدا اک چھوٹی جیہی کڑی ہے، کوشش ہے کہ بچیاں نوں اپنی زبان ول لیاندا جاوے، اپنی دھرتی دے نال اوہناں دی سیان کرائی جاوے، اوہناں نوں دسیا جاوے کہ تسیں پنجابی ہو، اک عظیم ورثے دے مالک ہو۔ بلوچستان دی جو گل ہوندی، اوتھے براہوی بولن والے، اوتھے پشتو بولن والے، اوتھے بلوچی بول، ساریاں نوں کہندے بلوچ۔ تے جدوں پنجاب دی گل ہووے، اوتھے لہجیاں نوں وی زبان بنا کے پیش کیتا جاندا ہے۔ ایہہ سارا وتکرا پنجاب دے نال، پنجابیاں دے نال ہو رہیا ہے۔ انرجی ایوارڈ وچوں وی ساڈا حصہ جیہڑا اوہ دوسرے صوبیاں نوں دتا جاندا ہے۔ پانی وی سانوں ایتھوں ہی آؤندا ہے، دریا ایتھوں وگدے نیں، لیکن پانی وی سانوں ساڈا ایتھوں دتا جاندا ہے۔ اگر نہر بنن لگ گئی تے اوہدا ورودھ کیتا جاندا ہے۔ کی ہونا سی اوہدے نال؟ زمیناں آباد ہونیاں سن۔ پانی سمندر چ ڈگ پوے، پنجاب نوں آباد نہیں ہون دینا۔ سو جنا چر ساڈی نویں نسل اپنے آپ نوں روشناس نہیں ہوئے گی، اپنے آپ نوں نہیں پچھانے گی، اسیں اپنا وجود قائم نہیں رکھ سکدے۔ ایہہ پنجابی زبان دی طاقت ہے کہ ذریعہ تعلیم نہ ہون دے باوجود، اوہدا کھوہ ہون دے باوجود، ایہنوں دبن دے باوجود اجے تک پبا بھار ہک کانٹے کھلوتی ہے۔ ایہہ بابیاں دا کرم ہے، اس دھرتی دا ثمر ہے، قدرت دا خاص کرم ہے اس دھرتی دے اتے کہ اوہ تمام نعمتاں ایتھے عطا کیتیاں جنہاں دا ذکر سورہ رحمان چ۔ کوئی اک نعمت ایسی نہیں ہے جیہڑی تہاڈے کول پنجاب چ موجود نہ ہووے۔ سو پنجابیو، اپنے آپ نوں پچھانو، اپنے ول دھیان کرو۔ اگر ایہہ مسئلہ رہیا تاں فیر کل نوں کوے نہ کوئی زبان والا، بے زبانیاں دی زبان ہوئی۔ بہت بہت۔